پایو چے شان والے تو آیوں تے پہارا آیا بھی پایو چے شان والے تو آیوں تے پہارا آیا اللہ نو تو پیارا لگنے تائیں رب نے بھی خوشیاں منایا اللہ نو تو پیارا لگنے تائیں رب نے بھی خوشیاں منایا سرکار دی آمد اتنی باران رحمت تھی اخضرت الارض وحاملات الاشجار ویسے تا حجاز مقدس ایک پہاڑاں دا سلسلہ ہے لیکن سرکار دی آمد تے اتنی بارش تھی کہ پہاڑاں تے بھی سبزہ ہے حاملات الاشجار درخت پھلاں دے نال لد چکے ہیں این واسطے آل عرب نے اس مہینے دا نام ربیع الاول رکھا ہے ربیع دا معنی بہار اول دا معنی سب تو پہلی بار تاریخ اگر ڈھونڈے گی ثانی یہ محمد ثانی تو بڑی چیز ہے سایہ نہ ملے گا اللہ رب العزت نے سرکار دے آمد والے سال پورا سال عورتوں بیٹے عطا کیتے یہودیہ آوے بیٹا نصرانی ماں پاوے بیٹا فرمایا اے محبوبہ میں انہاں دے عقیدے نو ویکھاں یا تیری آمد اور رحمت نو ویکھاں میں آپ دے سامنے شیخ عبدالحق محدث دہلوی برکات رسول اللہ فی الہند جنہاں نو ہر رات سرکار دی زیارت تھی دی آئی آج اگر کوئی گنبد خضرا دیکھ کے آوے لوگ چل کے وینے دست بوسی کریں دعا واسطے عرضی کریں کیونکہ 40 دن واسطے اس کی دعا قبول ہے گنبد خضرا تا دیکھنا سال دی عبادت تو گھٹ نہیں دعا منگی کر لاکھاں دیتی ہیں تو سونے دا روزہ ہی دکھا دیں لیکن میں ہوں بزرگ دا گال سناواں جنہاں کو ہر رات سرکار دی زیارت تھائی